کسی آکھے یار یہ کون ہے تے کیویں آیا ہے تینوں آدا یار ان پہچان تے صحیح کون ہے کیویں کر کے اس نو آکھیا سی نہ جان آدے ساری عمر دا ٹرے یا پیڑ پہ آئے ساری عمر دا ٹریا پیڑ پہ آئے ساری عمر دا ٹرے یا پیڑ پہ آئے جٹ باہی وچ سجن لکا لے ہم رات سر تو بھار جدائی دا اللہ واسطے جان ہگال دھندا کیوں نیو کاٹے مجبوریاں دی جیڑی دل شرط منا لے او پرا پن سٹے جندرے ہو چاندے مینو ہس کے سجن بلا بول تو صحیح اس طرح سکون یا فنکار دی ہوندی داد لینا دینا نصیب ہوندا ادے دل دے دل وچ مقام پا کے میں سر رکاون دی جا بنائی آئی کیڑی کول آئی چیز میرے میں اس مکان دے جو سجائی آئی چوری چھپی میں اگ بچا کے تے ساری پونجی میں اس تے لائی آئی اے دکھاں دردا تو چون چھڑا کے میں اپنی دنیا لے وسائی آئی جدو آیا وسن رولا انہاں ساجد تا ایک جلائی آئی اوے مشتاق کملے دے دل دی کوٹھی اوے تھی سجنا چایا بڑھائی آئی مایا بندے بھویا تے آ جاندے بندے بھویا تے آ جاندے چوکھا ناگ سیا کر اس زندگی نو کھا جاندے کوئی شاد لگدا نروار چکر کس مور تے ہار دیائی ہوئے تیرے حکما دی تعمیل دے وچ کتے اج تائیں دے پروائی ہوئے ایک ہور وہاں نہ دے سکنا تیتھو جبرن کائی منوائی ہوئے آر بھاج کے وریان تے آ بانے کار سرکار نکائی ہوئے بھائی نام ادے بندے وقت نبھا جاندے بندے وقت نبھا جاندے کئی بچ نے بجاندی او کئی تھوڑ مانگ کھا جاندے نویں دی پنجابی ہے اج کل دے ماحول دی نہ کس کا تے نہ کڑے کس دی کی تیاری ہے اس دی پنجابی ہے ادے صاف ست کے تیرا تیو دی سجن من دیا